ہن میں بلا تخیر دعوت خطاب دینا حافظ محمد قاری شفیق الرحمان ربانی صاحب نو کہ وہ مائک پہ تشریف لائیں اور خطاب فرمائیں۔ الحمدللہ وحدہ وسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد آواز کھچ رہے اس طریقے کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم ٹھیک ہے انک حمید مجید اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی من حمزہ ونفخہ ونفثہ اعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا جنیا آمنہ نے ایڈا لال سونا پتر جگ وچ انج دا کسے وی مائی دا نہیں جنیا آمنہ نے ایڈا لال سونا پتر جگ وچ انج دا کسے وی مائی دا نہیں پیتا شیر حلیمہ دا تے حلم ہویا
ਮਰਤਬਾ ਇੰਜ ਦਾ ਜਗ ਵਿੱਚ ਕਿਸੇ ਵੀ ਦਾਈ ਦਾ ਨਹੀਂ। ਕਹਿੰਦੀ ਸੀ ਮਾਂ ਮੱਕੀ ਪੀਰ ਤੋਂ ਮੈਂ ਮਰ ਮਿਟੀ, ਮੈਨੂੰ ਏਡਾ ਪਿਆਰ ਸਕੇ ਭਾਈ ਦਾ ਨਹੀਂ। ਭਵੇਂ ਨਾ ਮਾਂ ਨੇ ਜੰਮਿਆ ਇਹਨੂੰ ਵੇਖਿਆ ਕਲੇਜੜੇ ਠੰਡ ਪੈਂਦੀ, ਭਵੇਂ ਇਹ ਜੰਮਿਆ ਮੇਰੀ ਮਾਈ ਦਾ ਨਹੀਂ। ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے۔ درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ۔ اس ملیوں آواز نہیں آ رہی ملک صاحب، تواڈے ملیوں آواز نہیں آ رہی، درود دی آواز آنی چاہیے۔ میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا ذات واسطے۔ نہایت ہی خوشی دی بات ہے اج دے اس پروگرام دے عظیم خطیب جان نشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی جو کہ تشریف لیا چکے نے، اونا دا جاندار شاندار خطاب تسی سنو گے، اور میرے تو بعد محترم المقام منادر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب، قاری محمد بن یامین عابد صاحب، مولانا محمد شریف صاحب اور حذیفہ نواز چیمہ صاحب انشاءاللہ بڑے بڑے جاندار شاندار خطابات فرمان گے۔ میرے تو قبل میری جماعت دے بہترین خطیب حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب جو کہ نماز تو پہلے خطاب فرما گئے نے، دعا فرماؤ اللہ پاک سارے علماء دا بیان کرنا تو صحباب دا سننا سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ ختم نبوت کانفرنس جدے کنوینر بانی محترم حافظ طارق محمود صاحب تواڈے اس مسجد دے خطیب و محتمم، اللہ پاک اونا دی محنت محبت قبول و منظور فرمائے، اور مہمان ذی وقار معزز علماء کرام بالخصوص میری جماعت دے عظیم چشم و چراغ اور بڑے ہی لاڈ والے پیار والے محبت دین والے محترم خالد خان صاحب، اللہ پاک سب دی محبت نو قبول فرمائے۔ حضرات اس ختم نبوت کانفرنس دے اندر جس موضوع دے میں تو صحباب دے سامنے لب کشائی کرنا چاہنا وہ ہے پیغمبر علیہ السلام دا ساتھ، آپ دی رفاقت، آپ دی صحبت اور آپ علیہ السلام دے ول جدی نسبت ہوئی اللہ نے اونانو مقام کی دینا ہے، شان کی دینا ہے۔ امام کائنات علیہ السلام دا نام نامی اسم گرامی میری زبان تے آئے گا تے تسی بلند آواز دے نال کی کہنا ہے؟ پھر دسو کی کہنا ہے؟ صلی اللہ علیہ وآلہ وسلم۔
یہ نام اتنا پیارا نام ہے، اتنا سچا اور سچا نام ہے، اتنا عرفہ اور اعلیٰ نام ہے. اس نام دی مٹھاس تو قربان جائیے، ساری جہان دیاں شرینیاں قربان کر دیئے. کائنات اندر بڑے بڑے لوگ نام رکھ دینے، کسے نام دا اتنا مقام تے شان نہیں، کسے نام دے اندر اتنی لذت اور سواد نہیں جتنا سواد لذت میرے محبوب دے نام اندر ہے، جدا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. مولانا شمسام مرحوم رحمت اللہ علیہ ایسے ہی نام دیاں تمہاں جگ وچ پاندے رہے. نون نام جدو محمد دا لئیے، نون نام جدو محمد دا لئیے، تے 40 نیکیاں ملن سرکار وچوں. نون نام جدو محمد دا لئیے، 40 نیکیاں ملن سرکار وچوں. ایک لب دوجے لب تائیں کوٹ کوٹ جفیاں پاوے، جدا ہونا نہ چان گوڑے پیار وچوں. تے جزاں مودیاں ساریاں ایک ہوون، جزاں مودیاں ساریاں ایک ہوون. سا آوے حلق پیار وچوں، تے سمسام محمد دا نام سونا. خالد خان صاحب محمد دا نام سونا. تے اساں پرکھے آئے کل جہان وچوں. صلی اللہ علیہ وسلم. آؤ پاک پیغمبر علیہ السلام دے والنسبت اور آپ دی رفاقت صحبت جنہ لوگاں نو میسر ہوئے گی انہاں دا مقام بلند و بالا اور اعلیٰ ہوئے گا. حضرات کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام آپ بھی عرفہ اعلیٰ، آپ دی ذات بھی عرفہ تے اعلیٰ، آپ دی بات بھی عرفہ تے اعلیٰ، آپ دا قول بھی عرفہ تے اعلیٰ، آپ دا بیٹھنا بھی عرفہ تے اعلیٰ، آپ دا اٹھنا بھی عرفہ تے اعلیٰ، لیٹنا بھی عرفہ تے اعلیٰ، اور بیدار ہونا بھی عرفہ تے اعلیٰ. آپ دی صبح بھی اعلیٰ، آپ دی چاشت بھی اعلیٰ، اشراق بھی اعلیٰ، ظہر بھی اعلیٰ، عصر بھی اعلیٰ، مغرب بھی اعلیٰ، عشاء بھی اعلیٰ، اور آپ دی تہجد بھی اعلیٰ. آپ دی اس کائنات دے اندر اللہ احکم الحاکمین نے شان اور مقام بلند و بالا بنایا ہے. حضرات جیڑا پاک پیغمبر علیہ السلام دے ول اپنی نسبت کر لیندہ ہے، اللہ اس بندے نو کائنات دے اندر بھی عزت عطا کر دینے کہ قبر دے اندر بھی اس بندے دے واسطے قبر تا حد نگاہ فراخ ہوئے گی، اور کل محشر دے میدان دے اندر اس بندے نو آمنہ دے لال علیہ السلام دی شفاعت نصیب ہوئے گی. کون میرا پیغمبر ہے، کون میرے آقا علیہ السلام، کنہ دی رفاقت صحبت اور نسبت دی میں بات کرنا چاہنا. میرے آقا علیہ السلام نو رب کائنات نے کائنات دے اندر مقام کی عطا فرمایا ہے. اللہ فرما دینے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا.
سبحان اللہ سبحان اللہ، سراج منیر بنایا میرے پیغمبر نو رب العالمین نے، اس کائنات دے واسطے مبشر بنایا، نذیر بنایا، داعیاً اللہ بنایا ہے۔ آقا علیہ السلام کائنات دے اندر آئے نے، افضل تے اعلیٰ مقام لے کے آئے نے۔ اسے واسطے لوگوں جیڑا بندہ عزت والیاں دے اندر بیٹھ دے او دی زمانے دے اندر عزت ہے، جیڑا لوگاں دے اندر بیٹھ دے جیسے لوگاں دے اندر بیٹھے گا ویسا او دے تے رنگ چڑھ جائے گا۔ اگر کوئی شرابیاں دے اندر بیٹھ دے شرابی بن جائے گا، اگر زانیاں دے اندر بیٹھ دے زانیاں دی صحبت اختیار کر دے زانی بن جائے گا، اگر کوئی لٹیریاں دی محفل اندر بیٹھ دے اے لٹیرا تے ڈاکو بن جائے گا۔ جیڑا بندہ نیک لوگاں دی محفل اندر بیٹھ دے اے نیک بن جائے گا۔ آندے نے چنگے بندے دی صحبت ایویں تے جویں جگ دکان اتارا، خوشبو لوے نہ لوے پر حلیان ہزار، تے مندے بندے دی صحبت ایویں۔ اے رائے ونڈ دے باسیو گندو نوا تو آنے والو، گندے بندے دی صحبت ایویں جویں دکان لوہارا، لاکھ کپڑے کنج کنج بوے پاویں چنگا پین ہزارا۔ صحبت دا اثر سوسائٹی دا اثر ماحول دا اثر بندے دی شخصیت تے پہ جاندا ہے۔ حضرات آؤ نا امام کائنات علیہ السلام دا جنہ لوگاں نو ساتھ نصیب ہویا، جنہ نو آقا دی رفاقت نصیب ہو گئی، انہاں لوگاں نے کائنات دے اندر عزتاں پائیاں۔ اللہ اکبر اللہ۔ آج نہ تبدیلی دے بڑے نعرے لگ دے نے، لوگاں نے بڑی دعوے کیتے تبدیلی تبدیلی، اسی لے کے آواں گے تبدیلی، جی ساڑھے آن دے نال آئے گی تبدیلی، ملک نو لٹ گئے فلاں نے لٹیا فلاں نے کھادا، اسی تبدیلی لے کے آواں گے۔ اللہ اکبر اللہ۔ کوئی آندہ 3 مہینیاں دی اندر تبدیلی، 3 مہینے گزر گیا جی 2 مہینے ہور دیتے جان پھر تبدیلی آئے گی، 6 مہینے بعد پھر تبدیلی کوئی نہیں، 2 سال گزر گئے پھر بھی تبدیلی کوئی نہیں۔ ہونا دینے جی ایڈی جلدی تے تبدیلی نہیں نہ آن لگی۔ میں قربان جاواں ایک کائنات دے اندر ایسا رہبر تے رہنما آیا ہے، ایک کائنات دے اندر ایسا پیشوا تے امام آیا ہے، ایسا بادشاہ آیا ہے جدی بادشاہی دیاں تمہ جگ دے اندر پہ گئیاں۔ اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ سبحان اللہ سبحان اللہ۔ ما کان محمد ابا احد من رجالکم، میں قربان جاما واہ شاہ عبدالغنی مرحوم، اللہ تیری قبر تے کروڑا رحمتاں دی برخا برسائے کہ اس موقع تے یاد آئے بڑے پیارے انداز دے نال چوم چوم کے قرآن بڑھیا کر دے۔ کاموں کی دے اندر جتھے حضرت ربانی صاحب خطیب نے نا اس مسجد دے یزدانی شہید تو پہلے شاہ عبدالغنی رحمت اللہ علیہ خطیب سن تے قرآن پڑھ دے اللہ دی قسمیں لگے جاندے پرندے بھی روک کے شاہ صاحب دا قرآن سن دے۔ ما کانا محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ تے کی اندہ ترجمہ کر دے شاہ صاحب
شاہ صاحب نے ترجمہ کیتا ایدہ معنی پنجابی دے اندر اللہ دے قرآن دا اے آنا کہ اللہ نے کائنات دے اندر محبوب علیہ السلام نو مردہ دے اندروں کسے دا باپ نہیں بنایا. اللہ نے اپنے محبوب علیہ السلام نو کائنات دے اندر ختم نبوت دا تاج بھی دیتا, ختم نبوت دا تاج بھی عطا فرمایا. اللہ اکبر. اللہ تے کی ترجمہ کر دے اعظم پیر محمد سرور. کہو صلی اللہ. جنہ نو نہیں آدھا گوانڈیا کرو سون کے ہی کہہ دیو صلی اللہ. اعظم پیر محمد سرور تے رہبر کل جہان, سونا نام تے سونی صورت او نبیان دے وچ جگانا. اوے سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد نہ کوئی, ایسے سونے محمد اتے ختم نبوت ہوئی. تے خیر الناس محمد عربی او شہر مدینے والا, تے مشرق مغرب تائیں جس نے کیتا نور اجالا. او لیندے چڑھ دے کتب و دکھن ڈھونڈ لو جگ سارا, ایسا کدھر مول نہ دسے سونا محمد پیارا. تے سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد نہ کوئی, اسے سونے محمد اتے ختم نبوت ہوئی. ختم نبوت کانفرنس دے اندر آنے والوں, ختم نبوت میں بھی اپنا حصہ پا جاواں. حضرات اس کائنات دے اندر میں پاک پیغمبر علیہ السلام دی نبوت دا ڈنکا کیوں نہ مجاواں. آپ علیہ السلام دی ختم نبوت نو ابو بکر نے منیا, صدیق بن گئے, عمر نے منیا, فاروق بن گئے. آقا دی ختم نبوت نو عثمان نے منیا, ذوالنورین بن گئے, علی مرتضیٰ نے منیا, حیدر کرار بن گئے. اس ختم نبوت نو امیر معاویہ نے منیا, کاتب وحی بن گئے. ختم نبوت نو عبیدہ ابن جراح نے منیا, امین الامت بن گئے. امیر حمزہ نے آقا دی ختم نبوت نو منیا, سید الشہداء بن گئے. حضرات آقا دی ختم نبوت نو عبداللہ ابن مسعود نے منیا, فقیہ امت بن گئے. آقا دی ختم نبوت دے ڈنکے عبداللہ ابن عباس نے بجائے, مفسر قرآن بن گئے. آقا دی ختم نبوت دے ڈنکے بلال حبشی نے بچائے, حبش دے کالے بلال نے آقا دی ختم نبوت نو منیا. اے موزن مصطفیٰ بن گیا. کہو صلی اللہ علیہ وسلم. آپ دی صحبت جنہاں نو میسر آئی, جنہاں نو آپ علیہ السلام دا اے رفاقت ملی, آپ دے ول جنہاں دی نسبت ہوئی, اللہ نے انہاں نو اے مقام دے دیتا. تبدیلی آ گئی حضرات, تبدیلی آ گئی. مکے دے اجاڑی لوگ آئے تے اے قرآن والے بن گئے. مکے دے ڈاکو راہزن آئے, آپ علیہ السلام دی ختم نبوت نو منیا, اسلام دے پہرے دار بن گئے. آپس اندر دشمنیاں والے آئے تے محبت ونڈن والے بن گئے. اے لوگ ان پڑھ آئے تے قرآن دے قاری تے عالم دین بن گئے. حضرات آپ دی ختم نبوت نو جنہاں نے منیا, او صحابی آئے صحابی بن گئے. آج لوگاں ختم نبوت نو منیا تے وہابی بن گئے.
خالد خان صاحب کہہ دو زندہ باد تسی سارے زندہ باد آؤ اللہ دے قرآن تے غور فرماؤ جو مقام میں تو صحباب دے سامنے تلاوت کیتا ہے سورہ فرقان اور 19واں پارا اللہ فرما دینے وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا کہیں گے ظالم لوگ اللہ دے دربار اندر کہیں گے میدان معاشر لگے آئے حساب و کتاب ہو رہے آئے اللہ عدالت عظمہ والی کرسی تے جلوہ کرنے میرے آقا علیہ السلام مقام محمود تے فیضیاب نے اللہ اکبر اللہ لوگ آقا دے نال کھڑے نے پاک پیغمبر دی صحبت جنہاں نو ملی جنہاں نو آقا دی رفاقت نے لگئی آپ علیہ السلام دے نال کھڑے نے ظالم لوگ ویکھ ویکھ کے رشک کرنگے ہتھاں نو چک وڈ وڈ کے کھانگے ہائے کاش اسی بھی آقا علیہ السلام نو من دے اسی بھی آپ دی صحبت اختیار کر دے آپ دی ذات نو من دے بات نو من دے اللہ اکبر اللہ وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا آندے نے کاش ہتھاں نو چک وڈ دینے آندے نے کیوں نہ اسیاں کا درستہ اختیار کر لیا یا ویلتا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا آندے نے کاش اسی فلان اپنا دوست نہ بنا دے فلان پیر نو رہبر نہ مان دے فلان مرشد نہ پھڑ دے آقا نو اسی رہبر تے رہنما من لیں دے اپنا رہبر و رہنما پیر و مرشد من لیں دے آج اسی بھی سونے نبی دے نال ہوندے سانو بھی رفاقت مصطفیٰ میسر آ جاندی اللہ اکبر اللہ حضرت صوبان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے اپنے گھر دے اندر بیٹھے ہوئے نے بخاری دے اندر لکھے ہے تفسیر ابن کثیر دے اندر بھی موجود ہے حضرت صوبان بیٹھے یاد آ گیا پیغمبر دی صحبت تے رفاقت دا یاد آ گیا پریشان ہوئے رونا شروع کر دیتا ہے روندیاں جلدی نال دوڑے مسجد نبوی دے اندر آ جاندے نے میرے پاک پیغمبر دی مسجد نبوی دعا فرماؤ اللہ سانو سارے انو اتھیوں دی حاضری نصیب فرمائے آپ علیہ السلام دے شہر مدینہ منورہ دی اللہ سب نو حاضری نصیب فرمائے اللہ اکبر اللہ حضرت صوبان رضی اللہ تعالی عنہ دوڑ دے مسجد اندر آئے پاک پیغمبر علیہ السلام دے سامنے آ کے بیٹھے نے تے پریشان نے اور انج کر کے آنسو برس رہے نے تے میرے محبوب نے ویکھیا میرا پیارا میرا دیوانہ پریشان ہے آقا فرمان دینے یا سبحان اے سبحان کیوں پریشان ہے تے محبوب سونے نو سبحان آندے نے سونے کوئی دنیا دی پریشانی نہیں کوئی دنیا دا غم نہیں دولت دی فکر کوئی نہیں کاربار دی فکر کوئی نہیں آقا جی میں جدوں بھی پریشان ہونا جدوں کوئی بھی غم پہنچ دے کوئی پریشانی پہنچ دیئے میں جلدی نہ لا کے دیدار مصطفیٰ نال فیضیاب ہو جانا محبوب جی تو اڈا میں دیدار کر لینا میرے غم بھی مک جاندے نے پریشانیاں بھی مک جاندیاں نے اللہ اکبر اللہ سونیا آج بیٹھیاں مینو یاد آیا ذکرت موتی و موتا کا سونیا اپنی موت یاد آئی تو اڈی موت یاد آ گئی سونیا ندیا دنیا تو جانا ہی جانا ہے نا مینو یاد آیا تسی تے جنت دے اندر بڑے آلہ بلند و بالا مقام تے فیضیاب ہوو گے آقا
آقا جی اگر میں گناہگار جنت اندر جاواں گا مینوں اتنا مقام نہیں ملے گا مینوں ایڈا اونچا محل نہیں ملے گا سونیا میں جنت دے اندر کیویں تہاڈا دیدار کراں گا جنت دے اندر میں تہاڈی زیارت کیویں کراں گا حضرت ماں جی عائشہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے محبوب جے خاموش نے آسمان تو اللہ نے قرآن نازل فرما دیتا ہے اے جبریل جی رب جلیل فرمایا جا جلدی دے نال میرے محبوب نو جا کے دس دے میرے محبوب دے صحابہ میرے محبوب دے رفیق میری جماعت دے لوگ اینا دا ایک فرد حضرت سبحان رضی اللہ تعالی عنہ نے سوال کیتا ہے تے جبریل میرے محبوب نو جا کے اعلان فرما دے اپنی امت نو دس دے اللہ فرما دے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا محبوب سونیا اعلان فرما دیونا جیڑے لوگ اللہ تے اللہ دے رسول دے فرما بردار بن گئے جنہاں نے اللہ دی اور او دے رسول دی گل نو من لیا مع الذین انعم اللہ اونا تے انعام کرنگے مع النبیین او لوگ نبی دے نال ہونگے انبیاء دے نال اونا نو مقام ملے گا انبیاء دے نال اونا دا ساتھ اللہ لکھ دینگے صدیقین شہداء نیک لوگاں دے نال کیا انہاں لوگاں دا اچھا ساتھ ہے اللہ اکبر اللہ اس واسطے میرے ویروں بزرگوں آج میں تے تو پیغمبر دا ساتھ لینا چاہنے ہیں آقا دی رفاقت حاصل کرنا چاہنے ہیں پیغمبر دے وال نسبت کیتی ہے نا نسبت مصطفیٰ میرے پیغمبر دے وال نسبت اسی کیتی ہے کائنات دی اندر نہ کوئی اسی اپنا اللہ تو علاوہ مشکل کشا تے حاجت روا کسے نو منے ہے تے نہ رہبر و رہنما مصطفیٰ تو علاوہ کسے نو منے ہے اللہ سونے آن اسی تیرے رب ہون تے راضی رضیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد نبیا اللہ دین اسلام تے اسی راضی تیرے رب رحمان ہون تے اسی راضی سونیا نبیات سونیا محبوبہ اسی تینو اپنا رہبر رہنما من لیا ہے اللہ سانو ساتھ سونے دا دے دینا اللہ اکبر اللہ اور رل مل ذکر حبیب کریے بلندی اتے اپنا نصیب کریے اور رل مل ذکر حبیب کریے بلندی اتے اپنا نصیب کریے اللہ اکبر اللہ حضرات میں دسنا چاہنا پیغمبر دی صحبت پیغمبر دا ساتھ پیغمبر دی رفاقت کنہ لوگاں نو میسر آئے گی اللہ اکبر اللہ جنہ نے آقا دی اطاعت کی تھی جنہ نے ختم نبوت پارےدار بن کے زندگی گزاری جنہ لوگاں نے اللہ دی توحید دا اقرار کر کے ایتھے پکے رہ کے زندگی گزاری آؤ نسخہ دس دیواں میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد پھر کہو محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام عشاء دی نماز پڑھ کے اپنے گھر وال جا رہے نے حجرے دے اندر جا رہے نے تے ادھروں میرے پاک پیغمبر دے صحابی بخاری تے مسلم دی روایت ہے اے جناب کوئی کچی پکی بات نہیں بڑا معتبر میرے کول اے دلیل اور معتبر میرے کول پیغمبر علیہ السلام دا فرمان اور فیصلہ موجود ہے آقا اپنے گھر وال جا
رہے نے حضرت ربیہ بن مالک سلمی ربیہ بن کعب سلمی رضی اللہ تعالی عنہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے نال گئے اگے جا کے محبوب دے نال سلام کیتا ہاتھ ملایا آندے نے محبوب سونے اج میں تواڈا مہمان بننا چاہنا اج میں تواڈے نال تواڈے گھر دے اندر رات گزارنا چاہنا میرے آقا نے خوشی خوشی مہمان نو اجازتاں دے دتیاں نے ساڈے گھر تے مہمان آ جاتے ساڈے اون جی 12 بج جاندے نے کیوں جی خان صاحب حضرت صاحب 12 بج جاندے نے تے گھر والی بھی آندی تینوں کوئی نہیں پتا تینوں نہیں پتا تو چلا ہی ہے اللہ اکبر اللہ مہمان گھر دے وچ آئے تے چاہ چڑھ جانا چاہیے اللہ دی رحمت آ جاندی ہے برکیف میں بات مختصر کردہ جاواں میرے آقا نے مہمان نو اجازتاں دتیاں بھئی آ جا ربیہ میرے نال آ جا پیغمبر علیہ السلام نے اپنے بستر دے نال حضرت ربیہ دا بستر لگوا دیتا ہے رات دا ٹائم ہویا اللہ اکبر اللہ ادھی رات دا ٹائم پچھلی رات دا ٹائم تہجد دا ٹائم ہویا آقا علیہ السلام تہجد دے واسطے بیدار ہوئے نا آسمان تو اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماتے نے وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا سونے اٹھ تہجد دی نماز پڑھیا کر ان قریب میں تیرا رب تینوں مقام محمود عطا کر دیاں گا وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا مقام محمود سونیا لینا چاہنا ہے تے تہجد دی نماز پڑھیا کر سبحان اللہ کی مجدہ مطلب ہے محبوب سونے عزتہ لینا چاہنا ہے مقام لینا چاہنا ہے بلند و بالا شان لینا چاہنا ہے تے تہجد دی نماز پڑھیا کر میرے محبوب تہجد دے واسطے بیدار ہوئے حضرت ربیہ رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال بیدار ہو گئے اٹھ گئے پیغمبر علیہ السلام دے واسطے پانی لے کے آئے آقا دا مسلح سدھا کر کے بچھا دیتا ہے میرے محبوب نو وضو کروان لگ پہ آقا نے وضو کیتا میرے آقا بڑے خوش ہوئے تبسم فرما رہنے میرے آقا سبحان اللہ میرے آقا فرماندے نے سالنی یا ربیہ اور ربیہ پیارے سوال کر اج مانگ لے جو مانگنا ہی میں رب کو لو تینوں لے کے دیا حضرت ربیہ رضی اللہ تعالی عنہ سوچ تو قربان جاواں ربیہ نے کیسی سوچ سوچی ہے دنیا دا مال و متاع نہیں منگیا کاروبار نہیں منگیا روزیاں دا سوال نہیں کیتا کاروبار دا میرے پیغمبر دے سامنے اللہ دے کولوں دعا کروان دا سوال نہیں کیتا حضرت ربیہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے محبوب جی اگر کچھ لے کے رب تو دینا چاہندے ہو مرافقتک اے میرے محبوب سونیا مرافقتک فی الجنہ سونیا جنت اندر اپنا گواڑ لے دیو پھر کہہ دیو سبحان اللہ سبحان اللہ اے میرے بابے جڑے نا بزرگ یہ نہیں آندے انہاں دا ویزا بھی جلدی لگن والا ہے پڑھ لو سبحان اللہ انشاءاللہ بیڑا پار ہو جائے گا میرے آقا فرماندے نے اے ربیہ آنا پھر فَإِنِّي عَلَى نَفْسِكَ بِكَسْرَةِ السُّجُودِ اوہ ربیہ کسرت دے نال نفلی نماز دے سجدے کریا کر کسرت دے نال سجدے کریا کر میں محمد تینوں اللہ کو لو جنت اندر اپنا ساتھ لے دیاں گا اور ایک روایت
شعب الایمان دے اندر مستدرک حاکم اندر امام حاکم رحمت اللہ علیہ نے بڑی پیاری روایت بڑی پیاری آقا دی حدیث بیان کی دیئے. آقا فرماندے نے میرے محبوب علیہ السلام نے فرمایا وَعَلَمْ أَنَّ شَرَفَ الْمُؤْمِنِ وَعَلَمْ أَنَّ شَرَفَ الْمُؤْمِنِ وَعَلَمْ أَنَّ شَرَفَ الْمُؤْمِنِ قِيَامُهُ بِاللَّيْلِ. آقا فرماندے نے لوگو جان لو اللہ باغ بھی فرما رہے نے اوے لوگو جان لو اس تہجد دی نماز دے نال قیام اللیل دے نال میں اپنے مومن بندے نو عزت عطا کر دینا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. کیسا مقام تہجد پڑھن والے آندا میرے محبوب دے نال انہاں لوگاں نو قیامت والے دن آقا دا ساتھ مل جائے گا, پیغمبر دا گوانڈ مل جائے گا, آقا دی صحبت میسر آ جائے گی. اللہ اکبر اللہ. اوے اٹھ سجدے اندر سواری کر, اوے چھڈ منجی نا نیند پیاری کر, کھڑو مسلے تے آکے سجدے اسواری کر, او در رو رو عرش ہلا دے تو, سائیں وحدت ناد بجا دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو. اے تہجد پڑھن والا بندہ دنیا اندر بھی عزتاں پا جائے گا, قیامت والا دن ہوئے گا عزت والے محمد دے نال کھڑا ہوئے گا. سبحان اللہ سبحان اللہ. تے جیڑے لوگ انہوں میرے پیغمبر دے نال کھڑیاں ویکھن گے اے ظالم لوگ پیچھے کھڑے نے. یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. میرے پیغمبر دے ساتھیاں نو آقا دے گواڈ کھڑیاں نو ویکھ کے ہتھاں نو چک وڈن گے پیچھے کھڑے. کاش اسی بھی سونے نبی دا رستہ اپنا لیندے, اسی بھی آقا نو اسی بھی اس محمد نو خاتم النبیین من لیندے, اے دی ختم نبوت دے چوکی دار بن جاندے. اسی فلان فلان گاں کانے مرزے نو بے ایمان لاندی نو اسی نبی نہ من دے. اللہ اکبر اللہ. حضرات آؤ عزت چاندے ہو وقار چاندے ہو, آؤ ختم نبوت دے چوکی دار بن جاؤ. دنیا بھی عزت اندر اور آخرت بھی عزت دے اندر ہوئے گی. اللہ اکبر اللہ. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرا گوانڈ چاندہ ہے, جیڑا میری رفاقت چاندہ ہے, آنا وکافل الیتیم ہاکذا فی الجنہ. آقا فرماندے نے جیڑا یتیم نال محبت کر دائے, یتیم دے نال پیار کر دائے, قیامت والا دن ہوئے گا میرے نال انج دو انگلیاں دی طرح جنت اندر کٹھا ہوئے گا. وفرج بینہما واشار بالسبابتی وفرج بینہما. میرے آقا نے انج دو انگلیاں دے والے اشارہ فرمایا سامنے کر دیتیاں. وفرج بینہما جویں انہاں دو انگلیاں دے اندر تھوڑا جا غیب ہے, انج میرے محمد تو دورو بندہ ہوئے گا جن نے یتیم دے نال پیار کیتا, یتیماں دی جائیداد کا صابن بن کے نہ بیٹھے آ, یتیماں نو انہاں دے بینک بیلنس تو محروم نہ کیتے آ. آقا فرماندے نے ان احب البیوت الی اللہ, ان احب البیوت الی اللہ بیت فیہ یتیم مکرم. اللہ نو کائنات دے اندروں سب نالوں زیادہ کر او پسندے جدے اندر یتیم دی پرورش کیتی جاندی ہے, جدے اندر یتیم نو کھانا کھلایا جاندا ہے, جدے اندر یتیم دے نال محبتاں کیتیاں جاندیاں نے. آقا فرماندے نے وامسح راس الیتیم
یتیم جیڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھدا ہے ایک ایک وال دے بدلے کئی اللہ نیکیاں بھی عطا فرمان گے تے اس بندے نو میں محمد دے نال جنت اندر گوانڈ بھی مل جائے گا۔ اور اللہ کا ملحاکمین نے یتیم دی شان اور عظمت بیان کر دیا فرمایا فَأَمَّ الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ او سونیا میں تیرا رب تینوں وسیعتاں کرنا کسے یتیم نو چڑکی نہ او چڑکی نہ یتیم کسے نو تے مر گئی جس دی مائی یتیمہ باز ماپیاں باز یتیمہ تائیں ہو رے امید نکائی تے ماما والے گودی لیٹن تے ملے خوشی خزانہ اوہ ماپیاں والے گودی لیٹن تے ملے خوشی خزانہ تے ماپیاں باج یتیمہ تائیں سارائی دیس بیگانہ یتیمہ نال پیار کرن والے میرے محبوب دے نال آقا دے نال جنت میدان معاشر دے اندر کھڑے ہونگے تے یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یتیمہ دا مال کھان والے یتیمہ دے نال برا سلوک کرن والے یتیمہ نو کرو کڈن والے یتیمہ دے بینک بیلنس تے قبضہ کرن والے ہتھاں نو چاک وڈ وڈ کے کہنگے کاش کاش اسی بھی سونے نبی دا فرمان مان لیندے یا ویلتا لیتانی لم اتخذ فلانا خلیلا اسی فلانے مگر لاکے فلا مگر لاکے اپنے یتیم پتیجے یتیم پانجے اور اپنی یتیم پہنا پتیجیاں دا مال نہ کھان دے اللہ اکبر اللہ آقا فرمان دینے او لوگو جیڑا بندہ کائنات دے اندر میرا گوانڈ لینا چاہندہ ہے میرا ساتھ لینا چاہندہ ہے انہوں کی کرنا چاہیے دے آقا فرمان دینے من آلہ جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ آنا ہاکذا وزم اصحابہو آقا فرماندے نے جن نے دو تیاں دی پرورش کی تھی اللہ نے تیاں کی پیدا کر دی تیاں کار اندر تیاں آ گئیاں اے دے منہ تے بارہ نہیں وج جاندے اے دے منہ تے سیائیاں نہیں چھاپ جاندیاں اے بندہ دل اندر گھٹن نہیں محسوس کردا تیاں نو جوان کر دے تیاں نو پڑھان دے تربیت کر دے انہاں دی اچھے کر دے اندر انہاں دے رشتے دا انتخاب کر لیندا اے بڑے احسن طریقے دے نال پیار تے محبت دے نال اپنی تھی نو اپنے گھروں رخصت کر دیندا ہے تے اے بندہ قیامت والے دن میں محمد دے نال انج کھڑا ہوئے گا جویں اے دو انگلیاں نے مفسرین نے لکھے ہے محدثین نے لکھے ہے وَزَمَّ أَصَابِعَهُ آقا نے انگلیاں نو ملا کے یتیم دے واسطے تھوڑا جہا فرق پایا تے پہنا تے دو اپنیاں بیٹیاں دے نال محبت کرن والے نو انج آقا دا ساتھ ملے گا جویں دو انگلیاں جڑیاں ہویاں نے سبحان اللہ او تیاں کر ماپیاں دے رحمتانے ہوندیاں تیاں کر ماپیاں دے رحمتانے ہوندیاں ٹر جان ماپے تے بوک بوک نے روندیاں تیاں کر ماپیاں دے رحمتانے ہوندیاں او عزت تو کیر بیٹی دی جیڑے رکھ دے سنبھال کے عزت تو کیر بیٹی دی جیڑے رکھ دے
سنبھال کے حشر نو سونے نال جان گے ہس کے اللہ مینوں تانوں بھی بیٹیاں دے نال پیار تے محبت نصیب فرمائے آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے دو تیاں پالیاں جن نے او دو تیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا دو تیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا ساتھ نصیب ہویا سونے دا بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹیاں پالیاں نالے کیتی شادی بیٹیاں پالیاں نالے کیتی شادی بیٹیاں پالیاں نالے کیتی شادی انہوں آگ تھی ملی آزادی سونے بدر منیر نے کیتی منا دیئے ہوتے اچھے رتبے پا گیا دو تیاں پالیاں جن نے سونا نبی فرما گیا ساتھ نصیب ہویا سونے دار بڑے اعلیٰ رتبے پا گیا بیٹی پہنت بیوی نالے مالوں کو بیٹی پہنت بیوی نالے مالوں کو آپو اپنی ہندیے تھالوں کو اتے بن جاندی رحمت دی چھالوں کو اتے بن جاندی رحمت دی چھالوں کو وہ سونا مدنی فرما گیا دو تیاں پالیاں جن نے دو تیاں پالیاں جن نے پاک نبی فرما گیا اللہ اکبر اللہ تیاں دے نال پیار کرنے والا میرے آقا دے نال کھڑا ہوئے گا نا تے ظالم اپنے ہتھاں نو چک وڈ وڈ کے کھان گے جن نے بیٹیاں دی جائیداد نو بیٹیاں دے نام کروا دیتا اپنے جیندیاں ہی قبر اندر آگ پر لئی یوم یعز الظالم علی یدیہ ویوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا سونے نبی دا ساتھ ملے گا ماشاءاللہ قاری حنیف ربانی صاحب تشریف لے آجی زندہ باد زندہ باد اللہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا مرحبا آؤ حضرات میں دس ایریا کہ بیٹیاں دا حق مارن والے بیٹیاں نو تنگ کرن والے جائیداد بیٹیاں دے نام کروا دین والے وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا اپنیاں بیٹیاں نو اے جائیداد تو محروم کر دین والے اے انج کر کے ہتھاں نو چک وڈ وڈ کے ویکھن گے میرے محبوب دے نال کھڑے نے جن نے بیٹیاں دے نال پیار کیتا جنہاں نے بیٹیاں نو حق دے دیتے سبحان اللہ سبحان اللہ وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ میں اپنے شیخ دی موجودگی دے اندر نا یاد تازہ کرنا چاہنا دعا فرماؤ اللہ پاک قاری حنیف ربانی صاحب دی صحت اندر لمبی زندگی اندر برکت فرمائے اللہ خیر و برکت والی زندگی نصیب فرمائے شاہ عبد الغنی مرحوم رحمت اللہ علیہ وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ اللہ اکبر اللہ ایسا پیارا انداز سبحان اللہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا کیوں جی شیخ
سبحان اللہ سبحان اللہ یا ویلتا لیتانی لم اتخذ فلانا خلیلا کہیں گے کاش اسی فلان فلان دے پیچھے لگ کے تے بیٹیاں دا حق نہ کھاندے تیاں نو حق تو محروم نہ کر دے. اے کون فرما رہے ہیں؟ کائنات دا سردار نبی فرما رہے ہیں, رؤوف الرحیم نبی فرما رہے ہیں, جنہ دے بارے رب کائنات نے بھی اعلان فرمایا. اللہ فرماتے ہیں وما ارسلناک الا رحمتا للعالمین وما ارسلناک الا رحمتا للعالمین. جو میں آمنہ دلالے جو میں آمنہ دلالے او تے ساری دنیا تو بے مثالے. جو میں آمنہ دلالے او تے ساری دنیا تو بے مثالے. گل مقدران دی کی میں سناواں گل مقدران دی کی میں سناواں آکھے حلیمہ صدقے تے واری میں جاواں. پھر کہہ دیو گل مقدران دی کی میں سناواں آنکھیں حلیمہ صدقے واری میں جاواں. سوہنا مکھڑا تے سونی سونی چالے میں آمنہ دا جولالے او تے دنیا تو بے مثالے. صدیق و عمر دیوی کیا بات ہے صدیق و عمر دی کیا بات ہے ملیا جنانو سونے نبی دا ساتھ ہے. صدیق و عمر دیوی کیا بات ہے ملیا جنانو سونے نبی دا ساتھ ہے. لیتے آج بھی روزے وچ جو نبی دے نالے او میں آمنہ دا جو لالے او تے ساری دنیا تو بے مثالے. اللہ فرماتے ہیں والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی. اللہ اکبر. اللہ آخری بات کر کے محبوب علیہ السلام دی اس رسالت اور ختم نبوت دی بات کرا. حضرات اپنے عقیدے دا اظہار کرا. آؤ اہل حدیث دا منہج نوٹ فرماؤ, اہل حدیث دا نظریہ نوٹ فرماؤ. مرکزی جمعیت اہل حدیث پاکستان دا منشور اور دستور نوٹ فرماؤ. اللہ احکم الحاکمین نے فرمایا والضحیٰ سونیا مینو چڑھ دے دن دی قسم ہے واللیل اذا سجا مینو رات دے اندھیرے دی قسم ہے جدو چھا جائے ما ودعکا ربکا وما قلا. محبوبہ میں رب نے تینوں چھڑیا نہیں وللآخرۃ خیر لک من الاولی. وہ سونیا تیرا ہر آن والا پہلے تو بہتر ہی بہتر ہوئے گا. ایتھے پوچھو نا بابیاں نو وہ آندے نے جی پہلی عمر جیڑی ہے نا بڑی چنگی سی جوانی دی کیا بات ہے بڑے پیدے وچ اون تے تکے ہی تکے نے پر میرے محبوب دی زندگی میرے محبوب دی شان جدا ہے. ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی. فرمایا محبوبہ تیرا ہر آون والا وہ پہلے تو بہتر تے برتر ہوئے گا. میں اس انداز نال محبت اور اپنی نذرانہ عقیدت پیش کرنا چاہنا وللآخرۃ خیر لک من الاولی. محبوبہ تیرا دنیا دے اندر آنا بہتر اور برتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی. محبوب سونیا آمنہ دے گھر دے اندر تیری پیدائش تیرا آنا کائنات دے گھراں دے نالوں بہتر اور برتر ہوئے گا وللآخرۃ خیر لک من الاولی. محبوبہ حلیمہ سعدیہ دے گھر
وچ جانا آمنہ دے گھر دے اندر رہ نالو تیرے واسطے بہتر ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوب سونیا مکے والیاں دیاں بکریاں چرانا بنو سعد دیاں بکریاں چران دے نالو تیرے واسطے بہتر اور برتر ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوب سونیا اے طیف دیاں وادیاں دی اندر جا کے لہو لہان ہونا مکے دی تبلیغ دے نالو بہتر اور برتر ثابت ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوبہ ازدواجی زندگی دی اندر منتقل ہونا تیرے واسطے کموارے رہتے نالو بہتر برتر ثابت ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوبہ مدینہ منورہ دی اندر جانا ہجرت کرنا مکے اندر تبلیغ کرن دے نالو تیرے واسطے بہتر ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوبہ مارکہ بدر سجانا کافران دی اٹ دے نال اٹ بجا دینا مدینے دی اندر تبلیغ دے نالو بہتر ہوئے گا برتر ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوب سونیا میں تینوں بہتر ہی بہتر برتر ہی برتر مقام عطا کروں گا ولل آخرت خیر لک من الاولا محبوبہ پہلی زندگی دے نالو بچپن دے نالو لڑکپن بہتر لڑکپن دے نالو جوانی بہتر جوانی دے نالو بڑھاپا بہتر ولل آخرت خیر لک من الاولا اور رائے بنڈ دے باسیوں گرد و نواح تو آنے والوں میں اپنے حضرت ربانی صاحب دی موجودگی دی اندر محبت اظہار خطیبانہ انداز دی اندر کرنا چاہنا ولل آخرت خیر لک من الاولا محبوبہ دنیا دے نالو زندگی دے نالو موت تیری بہتر ہوئے گی ولل آخرت خیر لک من الاولا محبوبہ محشر دے اندر بیدار ہونا قبر دی زندگی دے نالو تیرے واسطے بہتر ہی بہتر ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوبہ مقام محمود دے فیضیاب ہونا تیرے واسطے میدان محشر اندر بیدار ہون دے نالو بہتر ہوئے گا برتر ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوبہ امتی شفاعت کرنا مقام محمود دے فیضیاب ہون دے نالو بہتر بہتر برتر ہی برترے ولل آخرت خیر لک من الاولا محبوبہ حوض کوثر دے جام اپنے ہاتھ دے نال امت نو پلانا میدان محشر دے تمام مراحل دے نالو بہتر ہوئے گا برتر ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوبہ اپنی امت نو نال لے کے جنت اندر جانا تیرے واسطے بہتر ہوئے گا برتر ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوب سونیا امت نو میرے سامنے لے آ کے دیدار رب کرنا تیرے واسطے بہتر ہوئے گا ولل آخرت خیر لک من الاولا محبوبہ میں رب دے سامنے آ کے میرے چہرے دیا دیدار کرنا دنیا وما فی ہادیاں نعمتہ دے نالو تیرے واسطے افضل ہوئے گا اعلیٰ ہوئے گا بالا ہوئے گا عرفہ ہوئے گا سونا ہوئے گا اچھا ہوئے گا سچا ہوئے گا بلند و بالا ہوئے گا وآخر دعوانا ان الحمدللہ